وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة ليتفقهوا في الدين بلندتر صلوات۔ اللهم لکھ حمد ہن اس رحمان خالق دے جس نے تہانوں اور اسانوں چودھاں دی محبت نصیب کیتی۔ سبحان اللہ۔ اور روزمرہ دے مسائل دے مدنظر ہک دو گزارشات، کافی سارے بزرگان وی تشریف فرما ہن، اہل علم لوگ میرے سامنے تشریف فرما ہن۔ سبحان اللہ۔ دین الہی دے وچ پنج چیزاں ایسیاں ہن جیہڑیاں احکام دینی نوں اجاگر کریندیاں۔ سبحان اللہ۔ پہلا واجب ہے، دوسرا حرام ہے، تیسرا مستحب ہے، چوتھا مکروہ ہے تے پنجواں مباح ہے۔ اکثر لوگ جیہڑا ہے دین دے احکام توں سمجھن دی دوری دی وجہ توں واجبات نوں مستحبات نال ملا چھوڑیندن، مستحبات نوں مکروہات نال ملا چھوڑیندن۔ واجب ہک ایسا عمل ہے جس نوں انجام دیونا ضروری ہے۔ انجام دیونا ضروری ہے اور ترک کرنا گناہ کبیرہ ہے۔ تے جیہڑا اگوں حرام ہے، اس نوں انجام دیونا گناہ کبیرہ ہے۔ یعنی جس دا اللہ نے منع فرمایا، رسول خدا نے منع فرمایا، اس دا انجام دیونا حرام ہے، گناہ کبیرہ ہے۔ اسے طرح اگوں مستحب عمل ہے۔ مستحب عمل مثلاً صدقہ دیونا، اس دا دیونا ثواب ہے، نہ دیونا گناہ کوئی نہیں۔ اسے طرح مکروہات ہن، یعنی جنہاں دا انجام دیونا تہاڈی عبادت نوں اوہدے ثواب دے وچ کمی دا باعث بننا، کراہت شدید ہے۔ ہک ہے مباح، تساں گل کریندے بیٹھے ہو، تساں چلدے پھردے پئے ہو، تساں اٹھدے باہندے پئے ہو، ایہہ مباح کم ہے، تہاڈے روزمرہ دے ضروریات دے کم ہے۔ کل ہک بندے میرے توں سوال کیتا، میں مثلاً ہک گفتگو وچ بیٹھا سی، تے انہاں آکھیا کہ قبلہ، میں ہک جاہ تے نکاح پڑھدا پیا ہوں، تے جدوں میں نکاح پڑھ لیا، شادی دا پروگرام آ، تے ہک نوجوان جس the age تقریباً کوئی 30 سال آہی، اس میرے کول پچھیا، قبلہ، مینوں ایہہ سمجھائی ونجو بھئی غسل کیویں ہوندا ہے؟ ٹھیک ہے نا؟ جیہڑی گل والے پاسے میں آونا چاہنا بھئی اس انسان دی، اس جوان دی عمر کتنی ہے؟ 30 سال۔ تے جیہڑے احکام الہی ہن ساڈی شریعت دے مطابق اوہدے اتے واجب کیہڑے عرصے چ ہوندے پئے ہن؟ 15 سال دے۔ ہن تساں آپ اندازہ لا لو، جیہڑا 15 سال دے وچ اوہدے اتے احکام دینی لاگو ہوندے پئے ہن اور اوہدی عمر ہو گئی ہے 30 سال، جیہڑا 15 سال والا بعد والا مرحلہ ہے پیا، کیا تہاڈی صلاح ہے اس جیہڑے غسل کیتے ہوسن اوہ ٹھیک ہوسن؟ اگر اس غسل غلط کیتا ہوسی تاں ظاہری گل ہے اس جیہڑی نماز پڑھی ہوسی اوہ وی ٹھیک کوئی نہیں۔ ہو سکدا اوہ مسجد وچ گیا ہوسی، اوہدا اوتھے ونجنا ہی حرام ہوسی۔ تے لہذا جتنے نوجوان بیٹھے ہو، ایہہ چیزاں تہاڈے واسطے شریعت دا کوئی شرم نہیں ہوندا۔ تہاڈے اتے دین سکھنا ہر مرد و زن تے واجب ہے پیا۔ ٹھیک ہے؟ غسل تے سائیں سانوں شرم آندا پچھدیاں بھئی اساں مولوی توں کیویں پچھیے؟ او بھائی، تہاڈے اتے ضروری ہے اس نوں پچھو، تہاڈے اتے واجب ہے اس مسئلے نوں پچھو۔ ٹھیک ہے؟ اور اسے طرح نماز دا ہک مسئلہ پچھدے پئے ہن قبلہ بھئی، مولوی صاحب دے پچھوں جماعت دے جیہڑے کھلے ہونے، ذکر پڑھنا چاہیدا یا نہیں پڑھنا چاہیدا؟ کجھ نمازاں ایسیاں ہن جیہڑیاں بالجہر پڑھیاں ویندیاں، یعنی اچی آواز نال پڑھیاں ویندیاں۔ جیہڑا امام پڑھدا ہے، اگر فرادیٰ بندہ پڑھدا کھلا تاں اچی آواز وچ پڑھدا ہے، اگر جماعت دے نال آیا کھلا تاں اوہدے الگ مسائل ہن۔ پیش امام تہاڈا اچی آواز وچ پڑھدا کھلا، جیہڑی صبح دی نماز ہے پئی، صبح دی نماز ہے، اوہ اچی آواز بالجہر پڑھی ویندی ہے۔ جیہڑی ظہر اور عصر دی نماز ہے، اوہ اخفاء دی صورت وچ پڑھی ویندی ہے، یعنی پیش امام بسم اللہ اچی آواز وچ پڑھدا ہے، اور جیہڑی باقی سورتاں ہن پئیاں الحمد توں بعد دوسری سورت، اوہ